بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد و آلہ و عترتہ بعداد کل معلوم لک۔ استغفر اللہ الذی لا الہ الا ھو الحی القیوم، اتوب الیہ، یا حی یا قیوم۔ السلام علیکم جی، تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ پنجابی سانجھاں توں۔ اج میں تے میریاں سانجھاں اج اپنے پنڈ آئیاں نیں تے اپنے ڈیرے بیٹھے آں۔ پنڈ آن کے احساس ہوندا سانوں، اسیں شہراں شفٹ ہو گئے آں کہ چک چاکی آ، ساڈے بچے، ساڈے بھتریے، ساڈے بھرا، ساڈیاں وڈیاں پیڑھیاں تے ٹر گئیاں دنیا توں، لیکن ریت منڈیاں ساڈیاں نے اوہ رکھی۔ پنڈ وچ ساڈے چ اینا کو سلوک اتفاق ہیگا اے کہ اسیں رشتے داریاں وچ جڑے ہوئے آں آپس سارے۔ جٹاں دا پنڈ اے پیور، سارے پیار محبت کرن والے لوک نیں۔ جیہڑے بچے میرے کول بیٹھے نیں، کوئی بھتریے نیں میرے، کوئی بھنیویں نیں، کوئی اپنے بھائی نیں، الحمدللہ ایہناں نے اوہ ریت قائم رکھی، پیار ونڈیا، محبت ونڈی ایس چک دے وچ۔ سب توں اچھی چیز جیہڑی ہیگی، جیہڑی ساڈے وڈے وی نہیں کر سکے، اودوں خیر سلوک اتفاق ہیگا سی، جیہڑی پنڈ چ اک دو بندے گل کر لئی سیانے نے، منی جاندی سی۔ ایہہ ساڈا، میرا بھتریجا سعید چٹھہ، ایہہ مدثر بھٹو صاحب، ایہہ منڈے بچے نیں، ایہہ منڈا صہیب اے، ایہہ وقار چٹھہ نمبردار ساڈے پنڈ دا۔ ایہہ بچہ میرا، کی ناں تہاڈا؟ عالم سدھو۔ عالم سدھو، بھائی لیاقت دا بیٹا۔ ایہو قوماں ساڈے پنڈ چ رہندیاں نیں، کوئی اک ادھا ہور بھاویں کوئی ہووے تے میرے ذہن چ نہیں۔ میں ایہناں نوں ایپریشیٹ کرنا، ایہناں نوں میں داد دینا کہ ایس حالات دے وچ، مہنگائی دے دور دے وچ ایہناں بچیاں نے اپنی اک کمیٹی بنائی پنڈ چ، ویلفیئر سوسائٹی، جیہدے وچ سارے پنڈ وچ صفائی ستھرائی، لائٹاں دا انتظام، قبرستان دی صفائی تے پانی دا انتظام۔ خاص طور تے ساڈے علاقے چ پانی دا، دھاڑ دا علاقہ ساڈا، تے پانی مٹھے نہیں ہیگے۔ کوڑے پانی دوروں پمپ لیا کے ایہناں نے اپنی مدد آپ تحت، ایڈے کوئی ایتھے کوئی مالدار لوک نہیں ہیگے، کوئی پیسے والے لوک نہیں کہ جیہڑے مطلب ایہہ کم کر لین کہ اک بندہ جا کے سارے پنڈ نوں سپلائی ونڈ، لیکن لوکاں بچیاں نے زکوٰۃ اکٹھی کر کے، عشر اکٹھا کر کے، بڑے نمازی پرہیزی بچے ساڈے، الحمدللہ بڑے نیک نیتی نال، بڑے خلوص دے اپنا دل دے نال ایہہ اک دوسرے نال پیار نیں۔ ساڈے پنڈاں تھاواں چ گروپ بازی ہوندی اے، واہ ساڈا پنڈ اے، کسے نال ساڈا کوئی ایتھے فساد، کوئی جھگڑا نہیں ہوندا۔ تے اسیں بڑے خوش ہونے آں ایس پنڈ آن کے۔ اسیں وی ہفتے چ 2 ہفتے جانے آں، لیکن شہر جا کے سانوں ایہہ نہیں لبھدی چیزاں جیہڑیاں سانوں پنڈ چ لبھدیاں نیں۔ میں اپنے بھتیجے نال گل کراں گا تے اس توں بعد مدثر نال گل کراں گا وی ساڈا بچہ اے ماشاءاللہ، یوٹیوب دے اتے وی آ رہیا، ٹک ٹاکر وی آ تے فیس بک دے اتے وی ماشاءاللہ چینل ایہناں دا۔ ایہناں نوں پچھاں کیہڑا چینل اے۔ پہلے میں سعید نال گل کراں گا، ایہناں نے سوسائٹی بنائی آ، کی سوچ کے بنائی آ۔ سعید، السلام علیکم بھائی۔ ایہہ تسیں جیہڑی سوسائٹی بنائی پنڈ دے وچ، ایہہ کی سوچ کے بنائی؟ ایڈا اچھا تسیں اپنا، تہاڈی سوچ اے، ایہہ تاں سانوں وی سوچ نہیں آئی جیہڑی تسیں یار ایہہ کر کے تے کیتا، قسم تے خلقت کیتی آ انسانیت دے حوالے نال۔ کوئی غریب نہیں ویکھیا، غریب دی تسیں امداد وی کردے او تے سارا کجھ کردے او۔ دسو ذرا اپنی تفصیل ذرا۔ ایہہ جی 2020 دی گل آ، جدوں کرونا شروع ہویا۔ اوہدے وچ پہلے اسیں چار بندے ساں۔ سانوں اک بندے نے موٹیویٹ کیتا کہ یار تسیں نا، کرونا دا دور وا تے ماڑے بندے دی دیہاڑی جیہڑی نا اوہ بند ہو گئی اے۔ بالکل ایویں۔ مزدور جیہڑے بندے سی نا، اودوں دی ٹرانسپورٹ بند ہو گئی تے ایہہ کافی سارے مسئلے بن گئے۔ اودوں سانوں اک بندے نے موٹیویٹ کیتا، کوئی اللہ والا بندہ سی تے اوہنے سانوں دسیا کہ یار تسیں اپنا ایہہ کم شروع کرو۔ چار پنج بندیاں نے رل کے نا اسیں آپس جیب چوں تھوڑے تھوڑے پیسے پا کے تے کوئی دو چار گھراں دی مدد کیتی۔ جی جی۔ اوسے کم نوں اسیں فیر ودھایا اگے۔ اوہ ساڈے نال بندے جڑدے گئے کہ اسیں اس کم نوں فیر ودھاندے گئے تے ودھاندے گئے۔ اسیں تقریباً اس دور دے وچ، تقریباً کرونا دے دور دے وچ، جیہڑا سیزن کرونا دا گزریا، ساڈے پنڈ دے جنے وی غریب لوک سی، اسیں تقریباً اوہناں نوں نا ہر مہینے تقریباً سپورٹ کیتا۔ سپورٹ کیتا، کوئی 4-5 ہزار دا راشن ہر گھر نوں دیندے رہے اسیں۔ بالکل۔ تے اوہ فیر اسیں مخیر حضرات جیہڑے پنڈ دے سی، اوہناں نوں ملدے رہے ایتھے کہ اوہناں نوں دسیا کہ اسیں اس طرح کم کر رہے آں، اوہناں نے ساڈی بڑی ہیلپ کیتی۔ فیر اسیں پنڈ دے وچ ہور اوسے ای مطلب کہ پیسیاں دے نال کم شروع کیتا، کوئی سولنگ دا کم شروع کیتا، کوئی لائٹاں دا انتظام کیتا۔ اس واسطے فیر اوہ ساڈا اگے نا ماشاءاللہ ہن اسیں 8-10 بھائی ہیگے آں پنڈ دے، مختلف برادریاں دے سارے تقریباً، جیہدے وچ ہر برادری دی نمائندگی ہے۔ ایہہ نہیں کہ کوئی کمی نہیں ہیگا یا ساریاں دی، مطلب کہ ملک برادری وی ہے اوہدے چ، چٹھے وی ہے اوہدے چ، سدھو وی ہے، سارے جنیاں برادریاں ساڈے پنڈ چ آ، ساریاں دی اسیں ہن نمائندگی رکھی ہے۔ اوہ اسیں ہن رل کے اس کم نوں اگے، مطلب کہ اس ٹائم we ساڈا اوہ چل رہیا ماشاءاللہ۔ سب توں وڈا پروجیکٹ جیہڑا اسیں پانی مٹھا سی نا باہرلی سائیڈ تے جتھے ٹوبے ہیگے سی، ہاں جی، ہاں جی۔ اوتھوں پانی اسیں کھچ کے تے اوہ پنڈ دی مختلف اسیں اپنیاں ماواں بھیناں نوں ویہندے ساں، اوہ پانی بھرن واسطے کدی اوتھے موٹراں گھڑے چکدے سن، بالٹیاں لمکا کے جان ڈیاں وچاریاں۔ اوہ بالٹیاں لے کے کدی اودھر جا رہیاں، کدی کسے دے گھروں پانی بھرن جا رہیاں، تے اوہ اسیں تقریباً اٹھ تے نو جگہ دے اتے پانی پنڈ وچ سب توں وڈا پروجیکٹ ساڈا اوہ ہیگا۔ تے اوہدے وچ مطلب کہ سب توں زیادہ جیہنے، مطلب کہ میں اج ناں لینا چاہواں گا چوہدری بلال جیند صاحب۔ ہاں، بہت اچھا منڈا۔ اوہنے بہت اپریشیٹ کیتا سانوں۔ تے ساڈا چیئرمین وی ہیگا اوہ، تے بھائی سجاد کھلوتے سی اوہ تے ہن چل گئے خیر۔ تے اس طرح بھائی مدثر وا، وسیم سی، تے ہور سارے جیہڑے دوست ہن وچ مدثر بٹر ہیگا سی، دوسرا چاچے مشتاق دا منڈا احسان سدھو۔ احسان سدھو، یوسف، عدیل منڈا باہر چلا گیا وا۔ احسان نے تے عدیل نے بہت کم کیتا ایہدے وچ۔ تے اوہ کم ماشاءاللہ عدیل منڈا جیہڑا اوہ سرور دا، زرگر دا منڈا؟ ہاں جی۔ اچھا، اچھا، اچھا منڈا۔ اوہنے وی بڑا کم کیتا، مطلب کہ جدوں اودوں کم چل رہیا سی ساڈا کھالی دا، مزدوری تے مزدوراں دے نال سارا دن اوہناں نوں روٹی پانی، ایہہ اوہ، فیر قبرستان دیاں سلیباں، ایہہ بڑا مسئلہ سی ساڈے واسطے۔ بالکل، سب توں وڈا مسئلہ ہو جاندی سی تے سارے رکشہ کوئی لے کے جا رہیا وا، کوئی کس طرح دے مسئلے بندے سی، کدی نہ لبھنی، کدی لبھ جانی آ۔ اوہ سلیباں ہن کم سے کم 100 سلیب ساڈی موجود ہوندی ہے۔ تقریباً 2-3 مہینے، 4 مہینے لنگھ جاندے ساڈے اوہدے نال۔ تے اوہ وی مطلب کہ ساڈا یعنی کہ سلیباں والا تے مین پانی والا، دو کم ساڈے جیہڑے نا اوہ مسلسل چل رہے آ۔ تے اپنی مدد آپ دے تحت ہی چل رہے۔ کچھ اسیں اپنی جیب چوں وی پانے آں پیسے، تے باقی پنڈ چ اس طرح فنڈنگ کری دی آ، کوئی وڈے جیہڑے مخیر حضرات نیں اوہناں نوں ملی دا جا کے۔ بڑی اچھی سوچ پتر تہاڈی، ماشاءاللہ، اللہ تعالیٰ تہانوں کامیاب کرے۔ میں نا، اس نواں دور آ گیا ہے، میڈیا دا دور آ گیا ہے۔ ایہہ میں ویکھیا ہے، سب توں وڈی گل جیہڑی اصل نال اک خفیہ طور تے کسے دی امداد کرنی، کسے غریب آدمی دی، اوہنوں تضحیک توں بچاؤنا، کہ اوہ بندے نوں وچارے پیسے دے کے ویڈیو بنا کے تے لوک نیٹ تے چڑھاؤنی، وچاری اوہدی بے عزتی ہور کرنی۔ خفیہ طور تے مدداں کیتیاں نیں۔ مینوں اج پتہ لگن ڈیا کہ اس حد تک چلے گئے منڈے۔ ایہناں نوں میں اپریشیٹ کرنا۔ میں وی ایہناں دے نال انشاءاللہ موڈھا لاواں گا، کیونکہ بہت گھٹ پنڈ نیں، بہت گھٹ اسیں ساڈے چک وچ ماشاءاللہ سولنگ جیہڑا ساڈا تھلے بہت دب گیا سی، بڑی دیر توں لگا۔ چوہدری رشید صاحب MPA رہے، اللہ اوہناں نوں غریق رحمت فرمائے۔ اوہناں نے سولنگ لوایا تے سولنگ کم از کم ساڈا 5-5، 6-6 فٹ تھلے گہرا ہو گیا سی۔ اسیں پٹ کے اس کمیٹی والیاں نے بڑا ساڈا مطلب ساتھ دتا اس چیز دے وچ، ہر کسے نے اپنے تے کوئی سانوں سولنگ باہروں لبھ گیا سی۔ میں ایہناں دی بار بار مطلب میں گل اس وقت دسدا کہ سارے لوک جیہڑے میرے بھرا ٹک ٹاک دے اتے سندے نیں یا یوٹیوب تے مینوں سندے نیں یا فیس بک تے سندے نیں، بڑھ چڑھ کے ایہناں غریب لوک جیہڑے ساڈے بہت اجے غریب لوک نیں جیہڑے وچارے چٹ کپڑیے ضرور ہیگے نیں، لیکن گھراں دے حالات، روٹی گھر مشکل پکدی ہے، لیکن لوک کسے کول منگدے نہیں۔ خفیہ طور تے اوہناں دی مدد کریا کرو۔ انسانیت جیہڑی انسان دے بندے چ سوں گئی ہے، مری نہیں، انسانیت نوں جگاؤ، ٹھیک ہے نا؟ میں ہن اس مدثر بھائی نال گل کراں گا، چھوٹا میرا ویر ہے، کہ توں اک چینل بنایا تے کی سبق دینا لوکاں نوں؟ میں فیس بک تے یوٹیوب دا تے ٹک ٹاک the channel بنایا پنجابی منڈے دے ناں توں۔ تے میں اپنے پنجابی کلچر نوں اگے لے کے آنا چاہنا، تاکہ ساڈے جیہڑے شہراں چ رہن والے تے اپر پنجاب دے لوک نیں، اوہناں نوں وی ساڈی رہن سہن دا، ساڈی پنجابی زبان دا، پنجابی کلچر دا جیہڑا وا نا پتہ چلے بھئی ایہہ لوک کس طرح رہندے نیں۔ اساں ایدھر بڑے بیکورڈ جیہے علاقے چ رہنے آں۔ تے اس واسطے میں چٹھہ صاحب ایہہ سوچ کے بنایا بھئی میں اپنا نا پنجابی کلچر اگے۔ کیا بات، کیا بات، ماشاءاللہ۔ ایہہ ساڈا بچہ اٹھیا، اسیں ایہنوں اپریشیٹ وی کراں گے اور اسیں ایہدی انشاءاللہ ہیلپ وی کراں گے۔ میں تہانوں دسدا جاواں کہ ساڈا علاقہ جدوں ساڈے وڈیاں کے بعد ایہہ سارے ٹبے سن، تے ریاست آباد ہوئی 1927 دے وچ، ایتھے کوئی شے کھداڑ نہیں سی ہوندی۔ اج ماشاءاللہ اسیں چٹے کپڑے پائے نیں، رنگ دار کپڑے پائے نیں، چیز لاہوروں جا کے خریددے نیں۔ الحمدللہ ساڈے پسماندے علاقے دے وچ ساڈے وڈیاں نے محنت کر کے زمیناں آباد کیتیاں، سانوں گل دسی، سانوں بولنا دسیا، سانوں کلچر دسیا۔ تے پنجابی ساڈی منہ بولی زبان ہے، پیار سانوں ساریاں نال ہی ہے، بھاویں کوئی سندھی ہے، بھاویں کوئی بلوچی ہے، بھاویں کوئی پشتون ہے، اور بھاویں کوئی اردو سپیکنگ ہیگا۔ بھاویں ساڈے سکھ بھرا نیں چڑھدے پنجاب دے اتوں، جنہاں پنجابی نوں ہمیشہ پروموٹ کیتا۔ کسے ملک چ وی چل جاؤ، اوہناں لوکاں نہ انگلش بولنی اے، نہ اردو بولنی اے، پنجابی چ گل کرنی۔ اوہناں the culture سانوں اصل اوہناں نے دسیا۔ اسیں ہن ایس علاقے دے وچ آن کے اسیں الحمدللہ بہت ساڈے تے اللہ تعالیٰ دا کرم اے۔ اسیں ایس علاقے دے وچ تہانوں انشاءاللہ کسے طرح روہی تے لے کے جاواں گے۔ جیہڑے ٹبے ہن وی موجود نیں، اوہ چیزاں ایتھے ہے سن۔ کوئی شے نہیں سی، پسماندہ علاقہ، تحصیل حاصل پور دا اک علاقہ اے۔ میں اپنے یوٹیوبر، اپنے نکے ویر انجم سہیل نوں دعوت دیاں گا تے وقار بھنڈر نوں دعوت دیاں گا تے ناصر ڈھلوں نوں دعوت دیاں گا، عتیق ہنجرا نوں دعوت دیاں گا تے زیبی ہنجرا جیہڑی پنجابیاں دی ماں آ، پنجابی زبان دی ماں اوہنوں کہیا جاندا، بہت پیارا پنجابی ساڈا بھرا اے۔ تے ایہہ ساڈے علاقے چ آن کے ویکھ ساڈی پسماندگی، ایہناں نے بہت اچھے اچھے کم کیتے۔ فلڈ آئے، لوکاں دیاں کشتیاں تے بہہ کے، جیکٹاں پا کے لوکاں دے گھراں چ جا کے راشن پہنچایا۔ میں ایہنوں اپریشیٹ کرنا۔ اللہ تعالیٰ نے ایہناں نوں عزت دتی اے، اللہ تعالیٰ ایہناں دی عزت ہور بلند کرے، ایہناں نوں اپنا توفیق دیوے۔ ماڑے گھراں دی، جنہاں دے نقصان ہو گئے نیں، جنہاں دے گھر اجڑ گئے نیں، جنہاں نوں کھان پین کجھ نہیں لبھا، اوہ وچارے اوہناں تک پہنچے، راجن پور تک وی۔ ایہدے نال اجازت چاہواں گا۔ اللہ حافظ۔